بہرحال علی رضی اللہ تعالیٰ عنہ پلار باندې روان دے بادشاہ وقت دے لوئے سڑے دے سادہ لباس کرے پلار روان دے چاورتوی رو رسو کی چاہتے تپوسو کو من انتا تسو کی اللہ اکبر کبیرہ نو اسے ہو پکار دالا چاگویلو چیزہو اسد اللہ الغالب یم تسو کی دا سے نوئی چیزو اسد یم دا سے نوئی چیزد امام الانبیاء دلور خاوند یم دا سے نوئی چیزد محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم زوم یم دا سے نوئی چیزد دے وقت بادشاہ یم دا سے نوئی چیز آغا سڑے یم چاچے خیبر پتہ کڑے دے دا سے نوئی چیز آغا سڑے یم چیزو حیدر کرار یم نانا دا ٹول خبری نکی بلکہ دام نوئی چیزد حسن و دا حسین پلار یم چاہت کے سیدہ شباب اہل الجنہ وی بس فوراً ورطا علی رضی اللہ تعالیٰ عنہ فرمائی ما انا الا رجل من المسلمین زد مسلمانان دا خلق نے وسڑے سبحان اللہ سبحان اللہ ما انا الا رجل من المسلمین بس یو سڑیم حکم کوا خدمت خواہ ورطوئی ما ہو بدغزے کی دا سارو سر جمع کرے دا خپی میں ستڑیش پہ یو سڑے گورم چدا پہ وارو پیسے باورکم علی رضی اللہ تعالیٰ عنہ پا خچر باندے پا خر باندے بلچے پا ذریعہ پا ہر ذریعہ سرا بورے ڈکی زمیدار تے پسل کیا سر برابر کلا چڑیران سنبال کو ورطا نچرانوانے دو اغوتوی دا مزدوری والا اغوی ان اجری الا علی اللہ ما دا رب دا پارا کڑی دی ورطوی سو کے وی حس نواما پلار تیرے دو شاعتن یو سڑے پا اسبان دے سور دے چغوی یا امیر المؤمنین ادرے گا سا خبرکا والوالم چھ دے زمیدارو قتل چھ دا ہو امیر المؤمنین سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ دے وہی پا غزے باندے بے ہوش شو چھ دا میں سوکڑل دا خدا وقت لوئی چیف جسٹس دے دا خود سٹار دے دا خود سوپر پاور سڑیو دا میں سوکڑل دا سے سادہ بادشاہانو تکبر ورکے نہ اورورا غرور ورکے نشتا رورا زانتا زیم پکی نشتا انسے بوالا کیسا ورکے نشتا باس اجزیدہ